تیر چایا ہے جیدہ وزن 9 کلو آیا اس علی اصغر دی گردن دا نشانہ بنایا ہے یا خیمے دے دروازے تمہاری دید پائے گئی ہے قاتل نو مخاطب کر کے آدھی آئی جنگ ہون دی نال جمانہ دے معصومت تیر چلا نہیں ماتم کرو آدھی آئی جنگ ہون دی نال بسم اللہ کوئی نہ اٹھے مجلس دا ماحول ڈسٹرب نہ کرے سو جس ویلے میں آکسارچ کرے سو اسے ویلے سونے علی اصغر دا جھولا لیا میں آئے تو آڈے تے سوال کرے اے سچایا ہے اکبر دا پا جنازہ لکھویری آکھا سارے جو ماتم کرے دے پیو علی اصغر رو کے آدھائی میں پانی منگے آئے تو آڈا مجرم میں آبے جرم جانا زہرا دا رو کے آدھائی نو نا مارے اس جایا ہے اکبر دا پا جنازہ جتنے جوان بیٹھے ہو تو سا جواب دیو اے تپیو پیارائی تے آدھائی نہ مارے چھوٹے بالا نو ماوائیں وڈیاں پیاریاں ہون گئے نا قاتل نو آدھائی ایو کچھ مگدہ بے شک تیر مار لیکن میری منت مان لائے جدہ تیر چلا میں میری مانا بیٹھے راسی دکھے مڑی دا تازہ رو کے آدھے مت کبار دے ویچوی بسم اللہ کرم علی دیاں دھیاں توڑی مکان قبول فرماویں سونا رو بیو میں آدھرانا دھیاں دے پردے منی تیر دیاں نوکاں بھی ترائے تے تیر نقصان ترائے کی دینا پہلا نقصان علی اصغر دا گل دوجا نقصان شبیر دا بازو تیری ہائے نہ نکلی دو کھلائے کے ویسا تریچا نقصان ماں دا جگر اے تیر علی اصغر دے گل چ نہیں لگا ماں دے جگر چ لگایا توڑے تے سوال کرے نا جدہ چھوٹے پترہ نو کنڈا یا زخم لگ وجے پہلے بھیڑا جم دیا نا وقت ماما جم دیا نا پیو جھولیے چیندہ ہے ماما زخم دے بوسے دے دیا نا علی اصغر دے گالے جو ایڈا وڈا تیر لگائے کائیں پیار کیتا یا کوئی نا مقتل دی روایت آدھی ایدو تیر لگائے شاعت سے پتر دا ہائیو موہ جمعہ باقی درد شبیر رنو بھول گئے آئی یاد جوانی ہائیو غازی دی چاند اتھرو سید دے ڈول گئے فرات منہ کر کے آدھائی میرا کو سگیا یا سگر بسم اللہ اے جڑا ہون بینڈ پیا کرے نا اس تو اگلے بینڈ دے ہوتے ہیں سونے علی اصغر دا جھولا گیا سو جتنے جوان تے بزرگ بیٹھے ہون ماتم دی تیاری کرو سارے جوان چھے مادہ سیدہ دھے جدہ قاتل تیر نو ہائیو چھے گڑی دیئے ہاتھ جگر تے آئی مادہ لئیو میرے سونے مولا دا جھولا جتنے جوان بیٹھے ہو سیر دے ہوتے ماتم علی دیا دھیاں دی حسرت ہے جتنے جوان تے بزرگ بیٹھے ہو سیر دا ماتم کرے دے رہا او جوانو کرو سوال علی اصغر دی ماں دیوان جتے کڑے ویلے ہوئے نا اللہ گوائے حسین ماں تو لگایا تباوے مگر خیمے دے قریب ماں دی کر دیں تے نگاہ پائے گئی سر دا ماتم اتو ماں دی نگاہ پائے علی اصغر دی ماں دیوان چٹے ہو گئے آئے نا رو رو کے آدھی آئی پیا فجر دا تارا نیت چڑ سی اصغر پائے مرغ بلے سن بولی آدھی آئی ہر ماتا پودرنو ہائیو لوری دے سیا سوج کر گئے مادیا جھولی جتنے جوان کھلوتے ہو سیر دا ماداما علی اصغر دی ماں اصغر دی لاش دے نال ایک وعدہ کیتا ہے پودر دا منہ چوم کے